پاک نارا حضور دہے او جے مودی قسام رب تے دے او مو پیارا حضور دہے کوئی لوڑ نہیں بس ایک سہارا حضور دائے ایسا کو کہیں دی اشفاق کوئی لوڑ نہیں بس ایک سہارا حضور دائے نبی دی محفل سجانے والا مبارکاں دے برات ہوئے سب بھائی جان کو مبارکباد دے پہ جن سب کو حکم کیتے اپنے گھر میں سوئی نبی پاک صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم دا میلاد پاک سجینے اللہ انہاں کو سلامت رکھے سوئی نبی پاک دی میلاد دا صدقہ ولادت بسعادت دا صدقہ دی مبارکباد دی میں شہر نکالی کہ نبی دی محفل سجانے والا مبارکاں دے برات ہوئے خوشی دا ہر پل گزر دراوے خوشی دا ہر پل گزر دراوے مبارکباد ہو بھائی آصف کو سمجھ گئے دعائیہ کلام ہے نصیب علی آمین آدھن ہار بندے دے موہ جو آمین نہیں نکلتا اللہ بھائی آصف دی زندگی برکت پاوے دے صحت جی برکت پاوے دے علم دی برکت پاوے جو سمجھ کے کیا دے بیٹے نبی دی محفل سجانے والا مبارکاں دے برات ہوئے سنی نبی پاک صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم دا فرمان عالی شان بہت سونا فرمان حدیث پاک ہے حضور فرمائے میرے میلاد دے شامل تھی ونالا کدا بدبخت نہیں رہا تے میں نبی دا میلاد مناوانا کدا دکھانی تھی دا دے شہر کیا لکھتا پہ نبی دی محفل سجانے والا مبارکاں دے برات ہوئے اے خوشی دا ہر پل گزر دراوے اے خوشی دا ہر پل گزر دراوے کدہیں نہ مجھے کوئی رات ہوئے نبی دی محفل سجانے والا مبارکاں دے برات ہوئے میری دعا ہے ظفر تجھی میں سارے جہان چنایا کھاتی میں میری دعا ہے ظفر تجھی میں سارے جہان چنایا کھاتی میں قبر دے وچ وی حشر دے وچ وی قبر دے وچ وی حشر دے وچ وی نبی دے ہاتھوں شفاعت ہووے نبی دی محفل سجانے والا مبارکاں دے برات ہووے اے دیکھ ہزار بندے کلمہ پڑھے دے سنے نبی پاک صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم دے موضوعات مبارکن دے کہیں دے کہ ہزار بندے کلمہ پڑھے علماء کرام فرمینن جدن آپ نے گوہ کل کلمہ پڑھائے دے گوہ کڑے کہ ہزار بندہ وادی داد کلمہ پڑھ کے مسلمان سے کہ دے شہر نے منظر لکھے درہ توجہ کرے سو اے دیکھ ہزار بندے کلمہ پڑھے
حضور دا حضرت عبداللہ بن عتیق دی تھپی لات کو وال جوڑ دکھاون کم حضور دا دے تھوڑی جی حدیث بخاری پاک دی حدیث مبارک ہے علماء کرام فرمین حضرت عبداللہ بن عتیق رضی اللہ تعالیٰ عنہ حضور دے صحابی پہاڑ تو لاہن پند اللہ ترٹ پئیے دے پہنچائیں سنے نبی پاک کو آپ نے جوڑ دیتا آپ نے شاید نظر لکھے حضرت عبداللہ بن عتیق دے تفیلات کو وال جوڑ دکھاون کم حضور دہام اور مسجد نبوی بچ رودی ہوئی سکی کھجور کو تے چپ کرواون کم حضور دہام وچ جنگل تے اشفاق شیراں کول بکری چھڑواون کم حضور دہام وچ جنگل تے اشفاق شیراں کول بکری چھڑواون کم حضور داد میرے بھائی نے سوہن نبی پاک دی محفل سجائیے دے حضور دا غلام حضور دی محفل سجا کے دے سوہن نبی پاک دے روزے والے پاسے منہ کر کے دے ہاتھ جوڑ کے کچھ عرض بیٹا کریں دے کیا دا بیٹھے دے منظر کو شاعر نے لکھے دے کیا لکھے تمہارا دل ہو سی تو میں سوہن نبی پاک دی شان لکھی میں پڑھ کے سنویں دا پیام اساں سیاتے دے نادی محفل سجائے سیاتے دے نادی محفل سجائیے سہا پھیرا پاویں غریباں دے وہڑے جویں گھن گے تشریف جویں گھن گے تشریف تو ایوب دے گھر ساڑے گھر بھی آویں غریباں دے وہڑے اساں سیاتے دے مکہ دے وی پھیرن تے جاگے بلہم غریبی حلیمی تا لنگر پکے میں اللہ اکبر نعرہ رسالہ یا رسول اللہ نعرہ خلافت جاریہ نعرہ حیدر یا علی جشن عید میلاد النبی مرحبا مرحبا حضور کے آمد مرحبا مرحبا سونے کے آمد مرحبا مرحبا مکے کے آمد مرحبا مرحبا رسالہ یا رسول اللہ میں کاندھے بھی پھیرن حضور دا غلام حضور دے روزے والے پاسے منہ کر کے دے سوہن نبی پاک کو عرض کریں دا بیٹے دے کیا تھا بیٹے ہوں منظر کو بھی بھائی جان دے اتے شاعر نے لکھے میں کاندھے بھی پھیرن تے جاگے بلہم غریب حلیم تا لنگر پکے میں کرم کر کریمہ کرم کر کریمہ حسین دا صدقہ کرم کر کریمہ نواز دا صدقہ نظرہ بھواویں غریباں دے وہڑے اساں سیاتے دے
भाई ذرا توجہ کرو این منظر کو جرا معراج کو شاعر نے لکھے دیکھو رب اکبر ارے شاہ صدایا بندے حال سارے سنکول بڑھا کے ہر ایک کو پتہ ہے جو سن نبی پاک صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم کو 27 معراج دی رات کو رب تعالی نے اپنے کو اللہ مکانہ دیتے سدوایا تے نال بہ کے حال بندایا جیویں بدوست دوست نال بھائی بھائی نال حال بندے دے کیا منظر کو لکھے رب محبوب نال حال پیا بندے دے کیویں شاعر نے لکھے تے کو رب اکبر ارے شاہ صدایا بندے حال سارے سکول بلا کے رہا عرش چمدا رہا عرش چمدا کیا فنالین تیرے چمتا سنالین تیرے اوہا ان چمنا میں غریبات بہرے جیوین تشریف تو ایوب دے گھر سادے گھر میں غریبات بہرے سیت دے نادے محفل سجائی سنا پیرا پاوی غریبات بہرے شان پہ آخری اشارہ پڑھتے پہ ہیں حضرت امام پاک دی شان رہے گا تو پکا صدیق شان مولا کائنات دی اختیاری میں مومنٹ حاضری پوری کرنے پہ ذرا 2-4 بندے بھی آمین انشاءاللہ تعالی جرا توجہ کرے سبحان تو پکا صدیق دی شان حضور یار غار سب تو پہلے جائیں کلمہ پڑھے ذرا توجہ کرے سو جائیں پہلے کلمہ پڑھیا ہے اکثر لوگ جانیں جو سب تو پہلے حضرت ابوبکر صدیق نے کلمہ پڑھے لا الہ الا اللہ محمد رسول اللہ اس سب تو پہلے جرے نہیں جان دے اللہ انہوں کو بھی توفیق دے انہوں کو پتہ لگ بنے سب تو پہلے کلمہ حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ نے پڑھے تھے جائیں پہلے کلمہ پڑھی آئے اور جائیں پہلے صدیق وفادی زینب عمر مراد حضور دے جے کو دین سلام دا چین حدن دے نور حضور عثمان قزم نورینا دھر ہم ظاہر پیر علی طاہر جن پتروں کو حسان حسین دن ہم ظاہر پیر علی طاہر
دن سارے یار حضور دے سونے نے پر یار غار دیا کیا باتاں نے کیتا پیار حضور نال سارے نے پر دے پیار دیا کیا باتاں نے سارے یار حضور دے سونے نے بہت توجہ اشعار ذرا توجہ کرو میری دو اشعار میں پڑھ کے حاضری مکمل دیکھ رہے نظر صدیق دے آلہ ہستے ہیں چڑھی عشق رسول دے مستی اے صدیق دے آلہ ہستی ہے چڑھی عشق رسول دے مستی ڈانگ مار کے ناگ بھی آہدا کیا تھا ڈانگ مار کے ناگ بھی آہدا یہ پہدار دیا کیا باتاں نے سارے یار حضور دے سونے نے پڑھ کے نات شاہ نے ایک جملہ ہے ذرا توجہ کرو سجرہ میں مرید ہاں علی دا میرا پیشوا علی میں مرید ہاں علی دا میرا پیشوا علی میرے پیر دا سوالی میرے پیر دا سوالی دنیا دے ہر ولی میں مرید ہاں علی دا علی کے نام سے دل کو سکون ملتا ہے انہی کے در سے حق کا قانون ملتا ہے میں اس علی کا ذکر کرتا ہوں انبر جس علی کا محمد سے خون ملتا ہے میں مرید ہاں علی دا میرا پیشوا علی میرے پیر دا سوال میرے پیر دا سوال دنیا دے ہر والی میں مرید ہاں علی دا میرا پیشوا علی من کن تو مولا سنے عربی نے حادثایا من کن تو مولا سنے عربی نے حادثایا جدہ میں ہم مولا لوگو جدہ میں ہم مولا لوگو میرے بعد علی میں مرید ہاں علی دا میرا پیشوا علی دیکھیں کو جملہ ہے امام پاک دی شان دا ذرا توجہ کرو سجرہ سنی آدھا حسین امام ہے جے کو عشق بھی کیتا جھوک کے سلام ہے اشعار توجہ کرنے کی جلدی سی گئی ذرا ایک کو اشعار ذرا توجہ کرو سجرہ قرآن کو پڑھیا وہاں سیکارے 900 میل رہی منزل جارے اور قرآن کو پڑھیا وہاں سیکارے 900 میل رہی منزل جارے کربل تو لا کے شام ہے
सलाम हुसैन तेरा जवाब कोई नहीं, तेरे मुहब को अजाब कोई नहीं, तेरा मुनकर जितना भी बसते हो कर रहे जितनी इबादत पर सवाब। ऐलान करो नाराए तकबीर, नाराए तकबीर, नाराए रिसालत, नाराए खिलाफत, नाराए